إن الحمد لله ان کو ٹیک چھاڑ دے الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور المحدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے جو کلا پوری کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا داتا گنج بخش رنج بخش بگڑیاں بناؤن والا ڈوبیاں تارن والا اس تو ذلت دا مالک بیٹے اور بیٹیاں عطا کرنے والا دن نو رات اندر اور رات نو دن اندر تبدیل کرنے والا جس دی ذات بات اور صفات دے اندر کوئی شریک نہیں، او وحدہ لا شریک فعال لما یرید ان اللہ علی کل شیء قدیر ذات ہے۔ خالق حقیقی دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالو زیادہ بارش دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ درود و سلام آمینہ دے لال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ پیار محبت دے نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے ہون۔ صاحبو عزیز ساتھیو اور میری با پردہ با احترام با عزت اسلامی ماؤں بہنوں بیٹیوں، میں آج دے خطبہ جمعۃ المبارک دی اندر جس عنوان تے گفتگو کرنا چاہنا وہ ہے نماز فجر سے محروم رہنے والوں کے لیے سزائیں۔
یعنی نماز فجر بر وقت ادا نہ کرنے کے شدید نقصانات ان 8 فائدوں کے ساتھ ساتھ بڑے اختصار کے ساتھ اس بد نصیب کا بھی جائزہ لیجئے جو نماز فجر کو برباد کرتا ہے اور پوری طرح نحوست کی لپیٹ میں آ جاتا ہے۔ وہ اپنے اس گناہ کی وجہ سے اللہ تبارک و تعالیٰ کی لعنتوں کا حقدار ٹھہرتا ہوا شیطان کا ساتھی بن جاتا ہے اور اپنے دونوں جہانوں کو برباد کر لیتا ہے۔ قرآن و حدیث کے مطالعہ سے یہ مسئلہ واضح ہوتا ہے کہ شیطان سب سے زیادہ اس بات کی کوشش کرتا ہے کہ اللہ کا بندہ کسی نہ کسی طرح نماز فجر کو ضائع کر دے اور سورج نکلنے تک اپنے بستر پر لیٹا رہے۔ آج شیطان کی اپنی اس کوشش میں 99% کامیابی ہے، یعنی انسان اس کوشش اندر 99% کامیاب ہے کہ صحیح سروے دے مطابق صرف 1% لوگ فجر کی نماز ادا کرتے ہیں، باقی سب اپنے بستروں پر لیٹے رہتے ہیں اور غفلت کی نیند میں مردار کی طرح پڑے رہتے ہیں۔ نماز فجر نہ ادا کرنے والیاں نو پہلی سزا اے ملنی ہے۔ اگر تسی 2 جمعہ 8 فائدے سنے نے تے میرا حق بندا ہے ضائع کرنے والے جڑے نماز فجر نو نے انہاں نو سزاواں بھی سنائیاں جان۔ پہلی سزا رب کے گھر کی حاضری سے محرومی۔ جیڑا بندہ نماز فجر سے محروم رہ جاتا ہے وہ نہ یہ سمجھے کہ محلہ ابو بکر کی مسجد عثمانیہ کی بد نصیبی ہے کہ ان کا ایک نمازی کم ہو گیا ہے، یا اتھوں دے امام اور خطیب دی بد نصیبی ہے کہ اس دا ایک نمازی کم ہو گیا ہے۔ سب سے پہلے فکر کرنے کی بات یہ ہے کہ تم نے کوئی ایسا گناہ کیا ہے کہ صبح اللہ نے تمہیں اپنے سامنے کھڑا کرنا پسند ہی نہیں کیا۔ اے نہ سمجھے آجے کہ اسی مسجد نہیں گئے تے مسجد دا ایک نمازی کم ہو گیا ہے، مسجد نہیں گئے تے مسجد امام تے خطیب دی بد نصیبی ہودا نمازی نہیں آیا، بلکہ تینو مینو اپنا محاسبہ کرنا چاہیے کہ پتہ نہیں میرے کول کی گناہ ہو گیا کہ مالک نے صبح اپنے سامنے کھڑا کرنا پسند ہی نہیں کیتا۔ کس وجہ تو یہ ناراضگی ہو گئی ہے؟ اس لئے اس نے ہمیں اپنے گھر میں آنے ہی نہیں دیا۔ کوئی گناہ تم نے ایسا کیا ہے کہ اس نے آج صبح کی برکت کے وقت میں تمہیں غفلتوں میں رکھا، شیطان کے شکنجوں میں رکھا، اپنے سامنے اس نے تمہیں آنے نہیں دیا، تم کامیابی کے رستوں پر چل نہیں سکے۔ حی علی الصلاۃ حی علی الفلاح کی آوازیں سننے
کہ بھی تم سننے کے باوجود تم سوئے ہی رہے۔ مؤذن نے یہ بھی کہا الصلاۃ خیر من النوم، لوگو نیند نالو بہتر ہے نماز۔ مینوں یاد آیا اللہ دے ایک ولی نے امام حسن بصری رحمہ اللہ انہاں دے کول نہ ایک آیا آدمی تے آن کے امام صاحب نو پوچھن لگا جناب میں اپنے وضو والا لوٹا بھی رات بھر کے اپنے کول رکھنا وا کہ صبح میں اٹھاں گا، ارادہ بھی ہوندا ہے اٹھن دا لیکن پھر بھی میں اٹھ نہیں پا سکدا۔ حضرت جی میں اپنے وضو والا برتن کول بھر کے رکھ لینا، ارادہ بھی کرنا وا، ارادہ کرن دے باوجود میرے کول اٹھیا نہیں جاندا، میری آنکھ نہیں کھل دی، اے دی کی وجہ وے؟ حضرت امام حسن بصری رحمہ اللہ ایک بہت پیارا جواب دیندے نے، ایک کو جواب دے اندر اس بندے دا گھر پورا کر دیندے نے۔ آندے نے بیلیا گل سننا قیادت ذنوب کا، جدوں تو اٹھن لگنا تیرے گناہ تیرے پیراں دیاں زنجیراں بن جاندیاں نے تے تینوں اٹھن ہی نہیں دیندیاں۔ مینوں تینوں غور کرنا چاہیدا وے میرے ویر میرے برادر، میری فجر ضائع، تیری فجر ضائع، ظہر ضائع، مغرب عصر عشاء ضائع، اسی کدی فکر نہیں کیتا اے دنیا تے من مانیاں کرنے کہ کل قیامت دے دن اپنے خالق دے سامنے جانا وے، حساب و کتاب ہونے تے اپنے اللہ نو کی جواب اسی دواں گے، آ دنیا تے عارضی ہے۔ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے قیادت ذنوب کا، جدوں تو اٹھن لگنا میں تیرے گناہ تیرے پیراں دی زنجیر بن جاندے نے تے او تینوں نہیں آن دیندے، او تینوں بیدار نہیں ہون دیندے، او تینوں اٹھن نہیں دیندے۔ اے تے امام حسن بصری نے نا رحمت اللہ علیہ حضرت امام سفیان ثوری رحمہ اللہ بہت بڑے محدث ہوئے نے، بلکہ تبع تابعین دے اندروں انہاں دا شمار ہے۔ انہاں نے فرمایا کہ میری زندگی دے بد نصیب 5 مہینے ایسے گزرے نے کہ میں صبح دے ٹائم یعنی نماز تہجد دے وقت اٹھ نہیں سکیا، وجہ صرف ایک گناہ کیے، بولو کیے؟ اسی قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرنے ہاں، قدم قدم تے گناہ کرنے ہاں تے فکر سانو پھر بھی، بولو فکر پھر بھی نہیں۔ اے اللہ دے ولی حضرت امام سفیان ثوری رحمت اللہ علیہ فرماندے نے کہ میری زندگی میں بد نصیب میرے 5 مہینے ایسے گزرے نے کہ میں صبح دے وقت یعنی تہجد دے وقت اٹھ نہیں سکیا، وجہ صرف کی ہے، بولو ایک گناہ، ایک گناہ ہے۔ آندے نے میں سوچی پہ گیا اللہ میری کتنی بد نصیبی ہے کہ میں 5 مہینے ہو گئے نے تے میں تیرے گھر نہیں جا سکیا، صبح دے ٹائم نہیں اٹھ سکیا، برکت دے ٹائم نہیں اٹھ سکیا، اس رحمت دے ٹائم نہیں اٹھ سکیا جیڑا ٹائم خالق نو اینا پیارا وے۔ خالق پہلے آسمان تے آ جاندے نے،
تے آ کے آسمان دنیا تے فرماندے نے حل من مستشفین حل من مستذکرین حل من مستغفرین، ہے کوئی بندہ میرے کولو شفا منگن والا، ہے کوئی بندہ میرے کولو روزیاں منگن والا، حل من مستغفرین، تے ہے کوئی بندہ میرے کولو گناہاں دی معافی منگن والا۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ ایک ویلے اپنے خالق کولوں ڈر کے رو کے اپنیاں اکھاں وچوں ایک مکھی دے سر جنہ آنسو بہاندا ہے، اللہ نو اس ویلے دا آنسو بہانا اینا پسند آوندا ہے، اللہ دے سارے گناہ ہی معاف فرما دیندے۔ اور میرے ویر میرے برادر، میں تو کدی غور نہیں کیتا، میں تو کدی سوچیا نہیں، حضرت امام سفیان ثوری رحمہ اللہ فرماندے نے میں اٹھ نہیں سکیا برکت والے ٹائم تے میں غور کی کرنا وا، مینوں سمجھ کی آوندی ہے ایک دن ایک بندہ رو رو کے اپنے اللہ کولوں دعاواں پیا کردا ہے، رو رو کے اپنے اللہ دے اگے التجاواں پیا کردا ہے، رو رو کے اپنے خالق کولوں اپنے گناہاں دی معافی پیا منگدا وے، تے انج اونے ہاتھ اٹھائے نے اکھاں وچوں آنسو بہا رہیا وے، پروردگار نو منا رہیا وے، تے میں ویکھ کے کہنا وے اے کڈا وڈا ریاکار اے، اے کڈا وڈا دکھلاوا کرن والا وے۔ آندے نے اس دن تو لے کے تے 5 مہینیاں تک رب نے مینوں توفیق ہی نہیں دتی کہ میں نرم تے گرم بستر چھڈ کے اپنے خالق نو منا لواں، اس ویلے مسجد اندر چلا جاواں جس ویلے دا قرآن نے ذکر فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ غور کر اللہ دے بندے نو کنی فکر ہے، نماز دی کنی فکر ہے، پچھلی راتی اٹھن دا کنا فکر ہے، صرف ایک گناہ وے، کہندے نے میرے کول اٹھیا نہیں گیا، میں سمجھ گیا کہ میرے خالق نے مینوں اٹھن ہی نہیں دیتا، کتنی بڑی میری غلطی ہے، کتنا بڑا میں جملہ بولے آوے، کتنی غلط میں بات کیتی ہے، اور تینوں مینوں بھی فکر کرنی چاہیے دیئے میرے ویر میرے برادر، اے ٹائم بڑی رحمت والا ٹائم ہی جن دے بارے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے آقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ نہیں سمجھ آئی قرآن سننا، اللہ دا قرآن کہہ رہے وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ نہیں سمجھ آئی قرآن سن، رب دا قرآن کی کہہ رہے وَقُلْ رَبِّ ادخلنی مدخل صدقیوں وَأَخْرِجْنِی مخرج صدقیوں وَاجْعَل لِّی مِن لَّدُنْکَ سُلْطَانًا نصیرا۔ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، رب تعالیٰ دا قرآن کی کہہ رہے کل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا۔
اے میرے اللہ اے تیرے بندے کہندے نے فجر دی اہمیت بھی سنائی جے نہ پڑھن دیاں سزاواں سنا رہے جے اسی قرآن سن کے فجر پڑھاں گے اللہ دا ذکر کران گے اس قرآن دیاں تلاوتاں کران گے تسبیحات بیان کران گے تحلیلات بیان کران گے تمجیدات بیان کران گے مقام کی ملے گا قرآن کہندا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں اے تے رب دا قرآن سنیا جے صاحب قرآن آمینہ دلال جناب محمد میرا دل کرتا ہے میں قرآن ایک ہور جگہ تو سنا دیواں رب دا قرآن کی کہہ رہے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ ذَلِكَ ذِكْرَىٰ لِلذَّاكِرِينَ قرآن سنے آجے صاحب قرآن آمینہ دلال جناب محمد ٹھنڈ پہ جے صلی اللہ علیہ وسلم دا فرمان سماعت فرمانا میرے ویر میرے برادر پہلی سزا جیڑا بندہ فجر نہیں پڑھدا او رب دے گھر حاضر ہون تو محروم ہو جاندے تیرے میرے پیدا کرن دا مقصد ہے نہیں کہ ایسی کوٹھیاں بنائیے بنگلے بنائیے کارخانے پھبائیے ٹھیک ہے ضروریات زندگی کم کرنے چاہیے دینے مگر اصل مقصد نو بھولنا بولو بھولنا بھول بیٹھے ہیں بھولنا نہیں چاہیے قرآن کہندا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ جن تے انسان نہیں پیدا کیتے مگر اپنی عبادت واسطے دوسری سزا جیڑا بندہ فجر نہیں پڑھدا او دے دل وچ منافقت پیدا ہو جاندی ہے اللہم لا تجعل منہم اللہ سب نو محفوظ فرمائے او دے دل وچ منافقت پیدا ہو جاندی ہے تے منافق دا ٹھکانہ قرآن نے جہنم دسے ہے میں انشاءاللہ قرآن پڑھ کے سناواں گا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحیح البخاری میرے کولے میں دی روایت پڑھن لگا اس تے راوی نے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک گل یاد رکھے آجے فجر دی نماز چھڑنا منافق دا شیوا وے مومن چھڑ دا محسوس نہیں کرنا میں دلیل داں گا اللہ دی رحمت دے نال اپنے دعوے دی منافق چھڑ دا وے او دا شیوا وے مومن دا نہیں تسی آکھو گے کتھے لکھے ہے اے صحیح بخاری ہے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم لیس صلاة اسقل علی المنافقین من الفجر والعشاء ترجمہ کیے آقا فرماندے نے منافقاں تے فجر تے عشاء دی نماز زیادہ بھاری ہے فجر تے عشاء دی میں نہیں کہا اس زبان نے کہا
जिन्हां दे बारे कुरान कहंदा है मा यंतिकु अनिल हवा इन हुआ इल्ला वहयु यूहा। ते उस सोने महबूब ने कहा जिन्हां दे बारे कुरान कहंदा या अय्युहन नबी इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा वदायन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। सही बुखारी दी रिवायत है ते अगे मेरे आका की फरमांदे ने वलौ यालमून मा फीहिमा। आका फरमांदे ने अगर इन्हां नूं मालूम हो जाए एदा सवाब किन्ना वे लकद हममतु अन आमुरल मुअज्जिना। इन्हां नूं सवाब दा पता चल जाए ते ए अपने घुटनियां दे बल आउन मस्जिद दे अंदर ते नाल मेरे आका फरमांदे ने मेरा इरादा वे कि मैं मुअज्जिन नूं कहां तू तकबीर कह ते किसे दूसरे बंदे नूं सुम्मा आमुरा राजुलन दूसरे बंदे नूं कहां तू लोगां नूं नमाज पढ़ा ते जेड़े अपने घर बैठे रहिंदे ने शुआलन मिन नारिन फउहर्रिका अला मन ला युखरजु इलस्सलाति बादू। जेड़े घरां च बैठे रहिंदे ने मस्जिद लई नहीं आउंदे नमाज लई नहीं आउंदे मस्जिद दे अंदर मेरा दिल करदा मैं अपनी जगह ते किसे दी ड्यूटी ला के ते उन्हां दे घरां नूं अग ला के जला दें। सही बुखारी दी हदीस है आका फरमांदे ने मेरा दिल करदा मैं उन्हां दे घरां नूं जेड़ा अग ला के जला दियां किन्ना दियां नूं जेड़े फजर लई हाज़र नहीं हुंदे इशा लई हाज़र नहीं हुंदे। मेरे वीर मेरे बरादर प्यारे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दे सहाबा कहंदे कुन्ना इज़ा फ़क़दनल इंसान फी सलाति सुबहि वल इशाई। जेड़ा बंदा फजर दी नमाज अंदर ते इशा दी नमाज अंदर ना आउंदा असी समझ दे के ओ मुनाफिक हो गया वे। सही इब्ने हिब्बान दी रिवायत है फरमांदे ने असी समझ दे कि ओ बंदा मुनाफिक हो गया केड़ा जेड़ा ना फजर चाहुंदा ते ना बोलो इशा चाहुंदा। सही बुखारी दी रिवायत पढ़ी सही इब्ने हिब्बान दी रिवायत पढ़ी क्योंकि कोई भी मुनाफिक दे इलावा फजर ते इशा दी नमाज तो पिछे रहन वाला नहीं। सहाबा कहंदे हुण पता चलिया फजर दी नमाज छड्डना मुनाफिक दी लामत है ते मुनाफिक दा ठिकाना की है। आओ जरा कुरान कोलों पूछिए अल्लाह दा कुरान कह रहा है इन्नल मुनाफिकीना फी दरकिल अस्फाली मिनन नार। अल्लाह मेरी तौबा अस्तगफिरुल्लाह फरमाया इन्नल मुनाफिकीना फी दरकिल अस्फाली मिनन नार। फरमाया बिलाशुबा मुनाफिक जहन्नम दे निचले तबके च होणगे। किथे होणगे? निचले। ते नाल फरमाया वालन ताजिदा लहुम नसीरा ते उन्हां दा उत्थे कोई मददगार भी बोलो मददगार भी नहीं होएगा। अल्लाह ए तेरे बंदे कहंदे ने सानू फजर दी इस तो पहले किसी ने इन्नी खुल के वजाहत नाल बात नहीं सी सुनाई पढ़न दी अहमियत नहीं सी दसी ना पढ़न दियां सजावां नहीं सन दसियां। अल्लाह हुण असी सुने असा दिल विच इरादा कर लिया
کہ اج تو بعد سچی توبہ کر کے فجر ضائع نہیں ہون دیواں گے تے پھر سانو کی انعام ملے گا۔ اللہ فرماندے نے الا الذین تابوا واصلحوا واعتصموا باللہ واخلصوا دینہم للہ فاولئک مع المؤمنین وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما۔ فجر چھڈن دی دوجی سزا، جیڑا بندہ فجر نہیں پڑھدا بولو او دا دل منافقت نال بھریا جاندا ہے تے منافق دی سزا میں قرآن اندروں دسیے جہنم دا بولو نچلا طبقہ وے۔ تیسری سزا جسم تے روح دا نکارا ہو جانا۔ جڑا بندہ فجر دی نماز نہیں نہ پڑھدا او دا جسم بھی او دی روح بھی بولو کی ہو جاندی ہے۔ ہن اکثر جڑا نا اکثر لوگ جسمانی طور تے بھی ڈاکٹر صاحب تواڈے کول مریض آندے نے نکارے نے تے روحانی طور تے بھی۔ او دی وجہ یہ وے کہ اسی صبح دا برکت والا خیر والا رحمت والا ٹائم اپنے بستر تے سو کے گزار دینے ہاں۔ تیسری سزا جسم اور روح دا نکارا ہونا، جو فجر دی نماز تو پیچھے رہ جاندا ہے اس دی تیسری سزا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس طرح ارشاد فرمائیے۔ آپ نے فرمایا کہ شیطان 3 گرہ لا دیندا ہے۔ اگر آدمی صبح نہ اٹھے ذکر نہ کرے تے پھر کیے اصبح خبیث النفس کسلان، اس دا سارا دن خباست وچ گزر جاندا وے۔ سارا دن میں نہیں کہہ رہا، آمینہ دلال کہہ رہے نے علیہ الصلاۃ والسلام۔ آقا فرماندے نے اصبح خبیث النفس کسلان، سارا دن خباست اندر گزر جاندا وے۔ اندیشہ کہ اس دی صبح خباست دے اندر گزر جاندی ہے، بعد اندر ایسا معاملہ سارا دن ہی سکون نہیں ملدا۔ نیکی دے کماں خیر دے کماں دے اندر بھلائی دے کماں دے اندر اللہ نو راضی کرن والے کماں دے اندر انہیں صبح نیند نو نہیں چھڈیا، نیند انگے ہار گیا وے۔ اے انجی سمجھے کہ جیویں زندگی دی جنگ نو ہار گیا وے۔ انجی سمجھے جویں اپنی زندگی دی جنگ نو ہرایا سو، نیند انگے نہیں ہریا بلکہ زندگی دی جنگ اندر ہار گیا وے۔ میرے ویر میرے برادر تینوں مینوں چاہیدا تے وے جس ویلے مؤذن کہے الصلاۃ خیر من النوم، اسے ویلے بستر چھڈ کے اپنے پروردگار دے سامنے آ جانا۔ کوشش تے اے کرنی چاہی دیئے، ہمت تے انج دی کرنی چاہی دیئے کہ جدوں سیری دے ٹائم مؤذن کہے پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز ہے کوئی بخشش منگن والا، ہے کوئی معافی منگن والا، ہے کوئی شفا منگن والا، ہے کوئی روزیاں منگن والا، تے کھلا رحمت دا دروازہ۔ اس ویلے بستر چھڈ کے اللہ دے گھر اندر آ جائے۔ ہونا تے اے چاہیے چل گھنٹے بعد اذان ہوئی تے پھر ہی اٹھ پوے فجر دی، مالک نو
آن کے منا لوے۔ تیسری سزا بندے دا جسم تے روح نکارا ہو جاندہ ہے۔ چوتھی سزا شیطان کا دونوں کانوں میں پیشاب کرنا۔ جڑا بندہ فجر دی نماز نہیں نہ پڑھدا، نبی پاک علیہ السلام نے فرمایا شیطان او دے دوواں کناں چ پیشاب کر جاندا ہے۔ صحیح البخاری دی حدیث ہے، صحیح البخاری دی۔ چوتھی سزا شیطان کا دونوں کانوں میں پیشاب کرنا۔ نبی رحمہ علیہ السلام دے سامنے، کس محبوب دے سامنے جنہ دے بارے قرآن کہندا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرا ایک سید ہے، سید ضیاء اللہ شاہ صاحب بخاری حافظہ اللہ، اللہ صحت والی شاہ جیاں نو لمبی زندگی عطا فرمائے۔ میری جماعت دا بہت بڑا سرمایہ ہے پیارے پیغمبر جناب محمد، پھر کہو صلی اللہ علیہ وسلم دی شان اندر شاہ جی اپنے انداز اندر قرآن پڑھ دے، اللہ دی قسمیں کلیجے ٹھنڈ پہ جاندی۔ حضرت شاہ صاحب حافظہ اللہ انداز بیان اپنے مدینہ یونیورسٹی دے فارغ نے، قرآن پڑھن دا انداز بڑا پیارا ہے، پڑھ دوا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ لَقَدْ بھائی عبدالسلام، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلموہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اس نبی نے فرمایا چوتھی سزا فجر نہ پڑھن والے واسطے کیے، او دے دواں کناں چ بولو شیطان کی کر جاندہ ہے؟ بولو کی کر جاندہ ہے؟ ٹھلیاں ٹھلیاں بول دے ہو کی کر جاندہ ہے؟ پیشاب کر جاندہ ہے۔ میں نہیں کہہ رہا، صحیح بخاری دی روایت پڑھن لگا وہاں، نبی علیہ السلام دے سامنے ایک بندے دا ذکر کیتا گیا، تذکرہ کیتا گیا۔ تذکرہ کیتا گیا۔ میں انہاں نوجواناں کے سوال کرنا جڑے ساری رات نیٹ دی گندگی اندر گزار دین دینے تے صبح برکت والے ٹائم سو کے بستر تے ٹائم نو ضائع کر دین دینے۔ میری گل نو ذرا غور نال سنیا جے، نبی پاک دے سامنے ایک بندے دا تذکرہ کیتا گیا تے تذکرہ کیتا گیا نائمن حتی اصبح۔ اللہ دے نبی جی ایک بندہ وے فجر دی نماز ٹائم ستا رہندا وے، سونے نبی جی ماں قام الی الصلاۃ، نماز لئی نہیں اٹھدا، اپنے بستر نو نہیں چھڑدا۔ نوجوانوں ماپیاں دی گل مان کے صبح اٹھ پیا کرو، نہیں اٹھو گے تے اس حدیث دا مستاق بن جاؤ گے جیڑی حدیث میں سنان لگا ہاں تے حدیث بھی صحیح بخاری مسلم دی ہے۔ آقا نو دسیا گیا نائمن حتی اصبح ما مقام الی الصلاۃ، سونیا فجر لے نہیں اٹھدا، نماز نہیں پڑھدا، ستا رہندا وے۔ پیغمبر نے ارشاد فرمایا ایسا بندہ بال الشیطان فی اذنیہ، اللہ جیڑا بندہ نہیں اٹھدا صبح دے ٹائم، اللہ دے پیغمبر نے فرمایا ایسے بندے دے کناں وچ شیطان پیشاب کر دیندا وے۔ بال الشیطان فی اذنیہ، آقا فرماندے نے دواں کناں دے اندر پیشاب کر دیندا ہے۔ ساڈا ایمان اس تے
ساڈا ایمان ہے اس چیز دے اوپر، اور سانو اس چیز تے غور کرنا چاہیے۔ یہ صحیح بخاری اور صحیح مسلم دی حدیث ہے۔ اور اے او حدیثاں نے جنہ تے پوری امت دا اتفاق تے اتحاد ہے کہ صحیح حدیثاں جڑیاں نے بخاری مسلم دیاں قرآن تو بعد دا مقام ہے۔ اس دے اندر کوئی شک نہیں۔ اللہ دے پیغمبر نے فرمایا ہے جس دی فجر دی نماز رہ گئی، شیطان نے اس دے کنہ چ پیشاب کر دیتا۔ تو اپنے آپ نو جنہ مرضی پاکیزہ سمجھ، جتنا بڑا افیسر سمجھ، اور جتنا بڑا اعلیٰ تعلیم یافتہ سمجھ، جتنا بڑا کاروباری سمجھ، جتنا بڑا تو ڈیرے دار جگیردار سرمایہ دار سمجھ، جو مرضی سمجھدا جا، آمینہ دے لال دا فیصلہ ہے کہ شیطان اس کے گندے ترین کنہ دے اندر پیشاب کر جاندے۔ تو اپنے اپنو جگیردار سمجھ، سرمایہ دار سمجھ، تعلیم دار سمجھ، مگر تیرے کن شیطان دا کی ہے؟ پیشاب کرنے والی لٹرین میں کہہ دے ماں تے پھر اے بھی کوئی گل شبے والی نہیں۔ تینوں تے کان نظر آندے نے، مگر تیرے کنہ چو پیشاب کر جاندہ ہے۔ اے اینی گندگی پریا ہویا شیطان ہے، تے اس دی غلاظت کتنی کو گندی ہوئے گی، تے انہیں چنی کیڑی جگہ وے۔ اور مسلمانہ تیرے کان لمحہ فکر یاوے، سوچن والی بات ہے، رون والی بات ہے۔ ساڑھی تھوڑی جی غفلت نے کتنا بڑا ساڑھے ہوتے دیکھو حملہ کروا دیتا ہے۔ اس شیطان لعین دا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے شیطان نے اپنی غلاظت لئی اینو چن لیا۔ شیطان خود کتنا پلید ہے، اس دی غلاظت کتنی پلید ہے، تے جیڑی جگہ انہیں چنی ہے او کس قدر پلید ہے، نہ کس قدر ناپاک ہوئے گی۔ میں صحیح البخاری دی شرح فتح الباری دے اندر پڑھ رہا سا، ذرا غور کرنا۔ حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے فتح الباری دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان نقل کیتا ہے۔ وہ فرمان دینے کہ آدمی دے منوس تے نپاک ہون لئی اس تو بڑھ کے ہور ذلت کیے کہ او ستا رہ گیا۔ دن دا آغاز اس نے اس حالت اندر کیتا کہ لانتی شیطان اس دے کنہ دے اندر پیشاب کر چکے آوے۔ اس تو وڈی نحوست کی ہے۔ اے دے نال وڈا منوس بندہ کون ہے جن نے اپنے اللہ دے حکم نو نہیں منیا، اپنے بستر نو نہیں چھڑیا، اللہ دے گھر نہیں آیا، حی علی الصلاۃ حی علی الفلاح دے آوازیں نو سن کے لبیک نہیں سو کیا، الصلاۃ خیر من النوم دے آوازیں نو سن کے مسجد نہیں آیا۔ حافظ ابن حجر رحمہ اللہ فتح الباری دے اندر لکھ دینے کہ اے بندہ بڑا منوس ہے جن نے سو کے اپنا ٹائم گزار دیتا،
اپنے دن دا آغاز اس حالت اندر کیتا کہ لانتی شیطان نے دے کناں دے اندر پیشاب کر دیتا۔ ہن تینوں مینوں سوچنا چاہیدا وے کہ اساں فجر پڑھنی ہے کہ یا اس لائن دی غلاظت نو اپنے کناں چ پوانا ہے۔ او مومنا تو تے ہوویں جدی شان اندر رب دا قرآن انج کر کے بولدا ہے، آ ذرا اللہ دا قرآن سننا، واہ مالکا میں تیرے قرآن تو صدقے تے قربان جاواں، تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سچے فرمان تو قربان جاواں۔ قرآن کی کہہ رہے ہیں قد افلح المؤمنون، مومن کامیاب ہو گئے۔ کیڑے مومن؟ جیڑے ساری رات نیٹ چلاندے رہے تے صبح مرداراں دی طرح ستے رہے، نا ہے بھی مومن نے، کلمہ بھی پڑھ دے نے، مسلمان بھی کہلواندے نے، اے نہیں۔ اللہ کیڑے مومن؟ فرمایا قد افلح المؤمنون۔ میں دعا کرن لگا تسی آمین کہنا، اللہ سانو ساریاں نو اونا چ شامل فرما لے۔ کیڑے مومن؟ قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون، او جڑے اپنیاں نمازاں اندر خشوع خضوع اختیار کر دینے، نہ نیتی نہ قضا کیتی، او مومن نہیں۔ صحیح مسلم دی حدیث پڑھن لگا، آقا فرماندے نے بین الکفری، مومن تے کافر دے درمیان ترک الصلاۃ، بین العبدی و بین الکفری ترک الصلاۃ، نماز دا چھڈنا فرق ہے۔ جامع ترمذی دی حدیث پڑھن لگا، ان العہد الذی بیننا و بینہم الصلاۃ، ساڈے تے انہاں دے درمیان صحابہ کہندے نے عہد اس چیز دا ہے، جن نے نماز چھڈی فقد کفرا، انہیں کفر کیتا۔ ایتھے پکا سچا مسلمان بنیا پھردا، پنجاں دی فکر کو نہیں، فجر تے ایک پاسے، پنجاں دی فکر کو نہیں۔ قرآن کی کہہ رہے ہیں، صحیح بخاری دی پہلو حدیث سن لو، آقا فرماندے نے ان بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاۃ، مومن کافر تے مشرک دے درمیان اگر کوئی فرق کرنے والی چیز ہے تے او بولو کی ہے؟ پڑھو کرو گے نا انشاءاللہ سارے بھائی، ویکھ لیا جی مالک نال وعدہ ہے، پتہ لگ جائے گا سر ٹائم انشاءاللہ دا، انج دی انشاءاللہ دی لوڑ نہیں۔ چودھری مجھ لین ٹریا تے مولوی اگو ٹکر پیا، چیمہ صاحب چور صاحب کتے چلے ہو؟ مجھ لین۔ مولوی صاحب نا بڑے مسکین تھے، کہ وہ انشاءاللہ جے اللہ نے چاہے، انہیں کہا چل چل، بگڑیا بڑا سی چودھری، پیسے میری جیب چ نے، انشاءاللہ کہا دا منڈی پہنچنا ہے، سودا کرنا ہے، مجھ لے کے آ جانی۔ وہ چارہ چپ کر گیا، مسکین سی نا بندہ، مسکین بندہ سی، چپ کر گیا۔ چودھری صاحب منڈی گئے، مجھ دا سودا کیتا، ہاتھ پایا تے پیسہ بیلیاں بس چی کڈ لیا، منہ ٹھلا سٹیا، واپس آ گئے تے پھر مولوی صاحب مل گئے۔ حاجی یوسف صاحب گل سنن والی، مولوی آندا ہے سناؤ جی چودھری جی مجھ کتے جے؟ آندا انشاءاللہ تانوں ملے تے انشاءاللہ تانوں مل کے گئے تے بس چ بیٹھے، انشاءاللہ بس چ بیٹھے، انشاءاللہ تے کرایہ دیتا، انشاءاللہ بس تو اترے تے منڈی پہنچے، انشاءاللہ مجھ دا سودا کیتا، منڈی پہنچ کے تے انشاءاللہ جیب نو ہاتھ لایا تے انشاءاللہ پیسے۔ انج دی انشاءاللہ دی لوڑ نہیں، انشاءاللہ انج دی کرنی ہے کہ آج تو بعد جتنی زندگی باقی ہے فکر تے ذکر والی گزارنی ہے، غفلت والی نہیں۔ میرا بھی کچھ ٹائم غفلت چ گواچا ہے، آپ بھائی سلیم نو پتہ ہے، مستری لا لے
ایویں نبی پاک نے فرمایا اولاد تے مال دوویں کی نے؟ ماسٹر صاحب میں وہ مولوی نہیں، مولوی جی منڈیا بھڑا کام کیتا ہے، حل کھلی کر دو، تیرا ہی وچ لمی پا دو۔ لمی نہیں پانی، میرے کول بھی غفلت ہوئی ہے، میں اپنے اللہ کو معافی مانگنا، اللہ جڑیاں میں ٹائموں بٹائم پڑھدا رہا میریاں قبول کر لیں تے آئندہ مینوں جماعت نال با جماعت جنی دیر زندگی باقی ہو پنجے پڑھن دی توفیق عطا فرما دیں۔ کیڑے مومن کامیاب نے؟ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون۔ لغویات تو اعراض کر دینے، گندے کلپ نہیں ویندے، گندے پروگرام نہیں ویندے، اپنے موبائل تے گند نہیں چلاندے۔ قرآن کہہ رہے آوے والذین هم للزکاة فاعلون، زکاتاں دیندے نے۔ والذین هم لفروجہم حافظون، اپنی شرم گاواں دی حفاظت کر دینے، امانتاں لوکاں تک لٹان دینے، وعدے پورے کر دینے، گل نیڑے مکاواں۔ والذین ہم علی صلاتہم یحافظون، اپنیاں نمازاں دی کی کر دینے؟ حفاظت کر دینے۔ حفاظت تو مراد مفسرین نے لکھیا ہے فجر پڑھ لیندے نے، زور دی فکر کر دینے، زور ادا کر لیندے نے، اثر دی فکر کر دینے، اثر پڑھ لیندے نے، مغرب دی فکر کر دینے، مغرب پڑھ لیندے نے، عشاء دی فکر کر دینے، تے عشاء ٹائم ارادہ کر کے سوندے نے، صبح تہجد دے ٹائم اٹھنا میں، مالک نو راضی کرنا میں، تے مالک جدوں راضی ہو جائے گا پھر کی ہوئے گا؟ اولئک هم الوارثون، وارث بنا دے گا۔ اللہ تیرے بندے پوچھ دینے کادا وارث؟ فرمایا الذین یارثون الفردوس ہم فیہا خالدون، میں وارث بناواں گا فردوس دا۔ فردوس کون ہے؟ میں دس دینا وہاں جنت 100 درجے نے، سب تو آلہ درجہ کدہ ہے؟ بولو کدہ ہے؟ جنت الفردوس دا۔ اللہ کو جدوں بھی منگیا کرو جنت الفردوس منگیا کرو۔ اگر غفلت نہ چھوڑی، نمازاں دا فکر نہ کیتا، نمازاں دی حفاظت نہ کیتی، تے پھر شاعر نے بڑی پیاری گل کیتی ہو، پھر اے تینوں سزا مل جانی ہو میرے ویر میرے برادر۔ شاعر پتہ کی آندا ہے؟ دس اوے بے نمازا تیرے کی پلے آ، دس اوے بے نمازا تیرے کی پلے آ، جانا تو قبر ہیٹھ 3-4 فٹ تھلے آ، قبر ہنیری وچ رہنا تو کلے آ، اوتھے کوئی ساتھی تیرا ہونا نہیں، اوتھے کوئی ساتھی نہیں ہونا۔ تے بڑی پیاری گل کر دینے، بے نمازا سن لے تو کن لگا کے، بے نمازا سن لے تو کن لگا کے، کل نو نہ رویں اوتھے ایتھے وقت گوا کے، ایتھے رہ کے وقت گوایا تے اوتھے رونا پوے گا، رونا پوے گا۔ صحیح بخاری دی روایت پڑھن لگا، میرے آقا فرماندے نے جدوں تسی اپنی میت نو دفن کر کے اوندے ہو، چاہے صبح دے ٹائم، چاہے رات دے ٹائم، چاہے دوپہر دے، او دی قبر چ انجی ہوندا جویں عصر دا ٹائم ہے، منکر نکیر سوال و جواب والے اوندے نے، جنہاں دے بارے آقا سوال کیتا، آقا دعا کیتا کردے سن، اللہم ثبتہ بالقول الثابت عند السوال المنکر والنکیر۔ صحیح بخاری دی الفاظ۔ آقا فرماتے نے ہون گے، پوچھن گے من ربوں کا، ماں دینوں کا، من نبیوں کا، تے نمازی آکھے گا فرشتے ہو ٹھہر جاؤ میری عصر دا ٹائم،
بولو اثر دا ٹائم جا رہا ہے، فرشتے کہن گے نم کا نومت العروس، انج سو جا جی میں پہلے دن دی دولن سو جاندی ہے، او دے میاں تو علاوہ انہوں کوئی ٹھاندا، وہ کمرے والے کو جان ہی نہیں دیندا، ٹھانا کنے لتر کھانے سو جے بن گیا نمازی پھر قبر نے تینوں دبانا نہیں، منکر نکیر دے سوالو جواب اندر کامیاب، صرف کامیابی نہیں جنت دی کھڑکی بھی کھل جانی ہوں، جنت دا بستر بھی لگ جانے، صرف جنت دی کھڑکی نہیں کھلنی، بستر نہیں لگنا، تیری قبر نو اللہ نے حد نگاہ کو شادہ بھی فرما دینا، دعا کرو اللہ سانو بھی شامل فرما، تے جے نہ پڑی غفلت چ زندگی گزاری، انہاں پوچھنا مر ربک، ہاں لا ادری، میں نو پتہ ہی نہیں رب آندے، ماں نبیوں کا میں نو پتہ ہی نہیں، ماں دینوں کا میں نو پتہ ہی نہیں، اللہ کہن گے قذبتا انہیں جھوٹ بولے ہے، قبر نو حکم ہوئے گا انہوں دبا، صحیح بخاری دے الفاظ، سجے پاسے دیاں پسلیاں کھبے پاسے تے کھبے پاسے دیاں سجے پاسے ہو جائے، خدا را فکر کیجئے، آ زندگی 4 دن دیئے، ہمیشہ دی زندگی کیڑی ہے، بولو آخرت دی، انہوں سوارن دی کوشش کرو، میں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنان لگا، 5ویں سزا، جیڑا بندہ نماز تو غافل رہندہ ہے، کل قیامت دے دن او دے سر نو، بلکہ قبر دے اندر بھی میں حدیث چ پڑھیا ہے، فرشتہ بھاری پتھر دے نال کچلے گا، کونین دے تاجدار نے خواب اندر ویکھیا، اس سچی سرکار نے کہ ایک بندہ لیٹے ہے، دوجا بندہ بالکل او دے سر دے برابر کھڑا ہے، او دے اوپر کھڑا ہے، او دے ہاتھ اندر پاری پتھر ہے، او دے سر تے مار دا ہے، سر کچلیا جاندہ ہے، پھر صحیح ہوندہ ہے، پھر کچلیا جاندہ ہے، پھر صحیح ہوندہ ہے، پھر کچلیا جاندہ ہے، پوچھے ہے کون بد نصیب ہے، فرمایا تو اڈی امت دا بے نماز، میں حدیث پاک اندر پڑھ کے آیا، بے نمازی دی قبر اندر ایک فرشتے دی ڈیوٹی لگ جائے گی، کنا تو بولا، اکھاں تو نبینا، ہاتھ وچ ہتھوڑا، او دے سر نو مارے گا کچلے گا، صحیح ہوئے گا مارے گا کچلے گا، اتنی زیادہ سزا، اور ایک ساپ ایسا بڑا ہوئے گا، سر وال ڈنگ مارے گا، پیرا والو زہر نکلے گا، پیرا والو ڈنگ مارے گا، سر والو، اساں دا کہ خیر صلی اللہ مولویاں دا کام ہی ہے بولنا، مولوی صاحب پڑھ نہیں لیں دے، چلو مہینے بعد ایک سور سو آدھا کہ قاری صاحب نو ساڑیاں نمازاں دا کفارہ دا ہو جائے، کدی نہیں، آپ دی بیٹی ہے، جنتی خاتون دی سردار ہے، بیٹی بھی ہوئے جنہوں فرمایا میرے جگر دا ٹکڑا ڈاکٹر صاحب جنہیں انہوں دکھ دیتا انہیں میں محمد نو صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالی عنہ کروڑوں بار رضی اللہ تعالی فرمایا پتر فاطمہ عمل کریں اتھے خلاصی کنہ نہ لونی عملانہ، تو میں دس رہے ہیں صاحب دل نے نا بڑا پیارا نقشہ کھچے ہے بے نمازیاں دے متعلق، آخری گال میں نو پتہ ٹائم اوپر جا رہے ہیں، بے نمازہ سن لے تو کان لگا کے کال نو نہ رومی اوتھے ایتھے وقت گوا کے،
ایک دن حساب دینا، ایک دن حساب دینا، اسی اللہ نو جا کے سدا ہمیش ایتھے رہنا۔ بولو سدا ہمیش ایتھے رہنا نہیں۔ اس واسطے اج تو بعد عزم بالجزم کر لو، دل اندر پکا ارادہ تے نیت فرما لو، پکی نیت کر لو کہ اساں پنجاں نمازاں دی حفاظت کرنی ہے، وقت نال ادا کرنا وے، انہاں نو پڑھنا وے تے فجر لے بھی اٹھنا ہے۔ جنہ مرضی شیطان کہے نم نم طویل اللیل، اور بندے سو جا رات بڑی لمبی ہو، جنہ مرضی کہے اینو راضی نہیں کرنا، اس خالق نو راضی کرنا ہے، اس مالک نو راضی کرنا وے۔ جڑا خالق تے مالک آندا ہے آ جا میرے در والا آ جا، آ کے معافی تو مانگ لے تے معافی والے قلم نو تیرے گناہاں تے پھیر دینا۔ میں خالق دا کم ہے، میں اللہ کو دعا کرنا اللہ منو توانو صحیح معنی دے نال کتاب و سنت نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے، شرک و بدعت جیسی لعنت اللہ محفوظ فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔